تر چلیا جے میرے بعد کافرہ تیرے باپ نو پتھر مارے تیرے بابے دا خون نکل نہیں بابے دے دکھ بنا دی رہی بیٹی اپنے بابا نال پیار کر دی رہی تے گلا کر دیا اما خدیجہ کہنیاں نے بیٹی فاطمہ 25 سال دا عرصہ میں تیرے ابو دے نال گزاری بیٹی میں کدے کسے بھی چیز دا سوال نہیں کیتا آج میرا آخری ویلا آ گیا میرے دل دی تمنا ہے جڑی چادر تیرا ابو اوڑ نہیں رب قرآن نازل کردا بیٹی اپنے بابا جانو یا کوئی اس چادر دا کفن دے دے سیدہ زہرا پاک ماں دی گودی چ اٹھیا میرے نبی دے کول آیا اولادا والیو کلیجہ پھٹ جاندا سیدہ زہرا نے آنکھیں میرے نبی نو جپا ماریا تے متا چم گیا دیا نے بابا جدوں بھی پیدا آئیاں منگیا تے کچھ بھی نہیں میرے آقا نے بیٹی نو سینے نال لایا تے سینے لا کے میرے نبی فرمایا دیئے مانگتے سی دو جاگ قربان کر دیوانگا سیدہ زہرا نے عرض کی تھی بابا میری ماں چلی ہے بابا جان میری اماں دا آخری وقت قریب ہے میری اماں دے دل دی آخری تمنا ہے جیڑی چادر لے دیو رب قرآن نازل کردہ ہے ابا جی میری اماں چاندی اس چادر دا کفن نصیب ہوئے میرے آقا نے اند کر کے چادر مبارک نو ہاتھ پایا جبریل آکی عرض کی تھی کمری والیا میرا رب فرما رہے چادر نہ اتاریا سونے ایسی خدیجہ دیا وفاواں نو جاننے جنہیں سارا مال اسلام دیا راواں دے وارے تسی اپنی چادر کول رکھے آجے اسی فاطمہ دی مانو اپنے فضل دیا چادرہ دا کفن عطا کرنے اپنے فضل دیا چادرہ دا کفن عطا کرنے میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ طیبہ طاہرہ ظاہرہ آپ دی والدہ بھی دنیا تو چلیاں گئی ہیں ایک دن کافرہ نبی پاک علیہ السلام نو انہیں پتھر مارے کہ حضور دا خون پہ نکل دے تے سرکار بارو گار تشریف لے کے تے خون ویخ کے نا زارا پاک تے اکھاں چو اترو آگے تے کہنے لگی بابا میں آسمانہ والے رب نہ گال نہ کرا کہ لوگ میرے بابا نو کیوں پہ مار دیں تے مصطفیٰ کریم علیہ السلام بیٹی نو سینے لا کے فرما دینے تے یہ منہ نہ بولی لب نہ کھولی آج دکھاں چویلا پہ گزارنی ہے میں تیرا بابا تیرے نہ وعدہ کرنا آن والا وقت تیرے لیے آسان ہو جائے گا ان سیدہ زہرا پاک دا بچپن گزریا جوان ہو گئیاں سرکار مدینہ پاک تشریف لے کے آئے توجہ بھائی صاحب رشتے آنا شروع ہو گئے جنہ دے گھر بیٹیاں ہون نہ جوان اونا دے گھر رشتے پوچھن والے آ جاندے زہرا پاک جوان سن تے رشتے آ رہے تھے حضور کی فرما رہے نے اجے نہیں میں اپنے رب دے حکم دا انتظار پہ کرنا ایک دن حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نو گلی چ جا رہے تھے سامنے حضرت ابو بکر پاک تے عمر پاک آ رہے تے کہنے لگے یار علی سارے وارو واری مصطفیٰ دی بارگاہ جو سیدہ پاک دے رشتے دی گل کرنے گئے ہیں پر حضور کسے نو بھی حامی نہیں بھری تسی رہ گئے ہو تے تسی جا کے سیدہ زہرا پاک دے رشتے دی گل کرو تے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے فرما لگے یار کیویں گل کراں پلیا تے مصطفیٰ دے بوئے تے ہیں ٹکڑے مصطفیٰ دے پل کھا کے جوان ہویاں تے کیویں سرکار دے سامنے جا کے رشتہ مطلب کراں تے ابو بکر پاک تے عمر پاک کہنے لگے یار تانوں بولن دی لوڑ ہی نہیں تانوں منگن دی لوڑ ہی نہیں تانوں کچھ کہن دی لوڑ ہی نہیں تسی بس جا کے نیوی پا کے حضور دی بارگاہ چ بیٹھ جاؤ میرا نبی دلاں دیاں بھی جاندا ہے میرے آقا دلاں دیاں بھی سارے بولو حضور دلاں دیاں بھی جے ذوق ہوئے تے مور لواواں حضرت سخی سلطان باہو دے بوئے تو بھئی ایک نہیں اونچا بولو سبحان اللہ تو عارفان سلطان فرما دینے دل دریا یہ سمندر روٹو گے تے کون دلا دیا
जाने हूँ बिचई बेड़े ते बिचई जेड़े ते बिचई बंज मोहाने हूँ चौदा तबक इस दिल दे अंदर तेरा तंबू वांगन ताने हूँ जम जम जीवे ओ मेरा मुर्शिद बाहू जोग जोग जीवे ओ मेरा मुर्शिद बाहू शाह जीवे ओ मेरा मुर्शिद बाहू जम जम जीवे ओ मेरा मुर्शिद बाहू ते जेड़ा दिल दी रमज पछाने जो है भाई साहब हजूर दिलां दियां भी जान दे ये अकीदा नबी पाक अलैहि सलाम दे सहाबा कोलों सुनिया लिया फरमाया तुसी जाओ तुहानू कहण दी लोड़ नहीं पैनी बोलण दी लोड़ बस जाके बह जाया जे ते हजूर दिलां दियां भी जान देन घर सी हजरत उम्मे सलमा दा ते हजरत मौला अली पाक आए दरवाजा खड़काया भाई लियाज दे बूहे ते अचानक वो बंदा आके बूहा खड़काए ते ना पहले तफसीश करनी है हाँ भी कौन है कितों आया की लैन आया किनू मिलना आया इंज है कि नहीं मेरे बूहे ते कोई आ जाए तो मैं भी पूछांगा कौन है किनू मिलना है की लैन आयो लेकिन जो हजरत अली पाक ने जाके दरवाजा खड़काया ना हजरत उम्मे सलमा दा हजूर फरमाया सलमा जी सोने बूहा खोल दरवाजे ते वो आया ही जिदे नाल मैनू भी बड़ा प्यार है ते मेरे अल्लाह नू भी बड़ा प्यार है वो दरवाजे ते आया जेड़ा मैनू भी प्यारा है ते मेरे अल्लाह नू भी हजरत उम्मे सलमा फरमादी मैं दरवाजा खोले आना ते सामने मौला अली वाह अली तेरी शान वाह अली तेरा मुकाम रब दा भी प्यारा है ते रब दे रसूल दा भी प्यारा है ते सुनिया दी अखां दा तारा है वो तो एवें बंदे चवला मार देना सुन्नी अली पाक दे नां तो सड़दा है उन्हें सही माने तो सुन्नी ही अली अली करदा है जे ज़ौक बने तो फिर एक शेर मैं भी पढ़ लवां पर पढ़ा तां जे सारे नाल पढ़ो छड़ दियो बुकलां इत्थे रह जानियां हाँ सारे अली पाक दा नां ते एडी जुर्रत वाला है वो को मान दो मन की भरी होवे ना गठरी पंड पई होवे ते ओ बंदे चाहते रहन ते चाही ना जाए ते को मलंग नंगे ना उन्हें आखे यार पंड ते चाह दो मन दी उन्हें ये नहीं वेख्या भार किन्ना उन्हें इंज करके पंड नूं हत्थ पाया देंदा या अली वो ब्रेक ही उदों लगी जो पंड मोढियां ते गई ते भारा काम भी मलंग हत्थ पा लईदे ने ना अली पाक दा लईए ते इंदी भाई साहब खैर हो जाए उन कईयां नूं साड़ बड़ा अली पाक दे नां दा वो अली अली करन ना मलंग ते कई एवें फतवा ला छड्डदे ने ये ते शिया जे वो मैं कहा शिया अली अली करिया नहीं हुंदा सिद्दीक पाक नूं पिया हुंदा जे उमर पाक नूं पिया हुंदा उस्मान पाक नूं पिया हुंदा उंज नहीं अली अली तो सुन्नी करदा है वो कुछ नहीं हुंदा जे परचा खर्चा होवेगा तो मेरा ही होवेगा तुसीं ते बोलो एवें बंदे परेशान हो जाते हैं मौलवी लड़ान आया मैं लड़ान नहीं आया अब मिंबर तकाजा कर रहे मेरे को अपने अकीदे की गल करना ते अली पाक का नाम है ही एडी जरूरत वाला वो एक मलंग सी उन्हें दिन राती अली अली जपना जो कोई बंदा सी दूजी पार्टी वाला वो उची सुतन वाले उन्होंने बड़ी तकलीफ होंगी अली पाक के नाल वो मलंग नूं कहण लगा तू एवें अली अली करदा रही ना हर टाइम ते कदी अली तेरी आवाज़ मारे आए भी ने
اس آخیا چلو جو کوئی کام شام ہوئے تو بلا لئی دا ہے. وہ ہاتھ چ متحر سی. آندا جے تو ایڈا ہی علی نو منن والا لینا علی پاک نو کہہ میری لت توڑے ہوں ہی آ گیا. انہیں ماریا متحر تے دونوں توڑ کتیاں. آندا تینوں تے نہیں سی آخیا جنوں جاپنا انہوں. آندا لے توڑنی لت تے بلاواں علی نو. یہ نکے موٹے کام علی پاک نے ساڈی ڈیوٹی لائی ہے. وڈا کام پوے تے پھر علی نو بلائی دے. یہ نکے نکے اسی آپ ہی کر لینے. ہجے کوئی وڈا کام ہوئے نا کوئی خیبر دا دروازہ پٹنا ہوئے تے پھر علی نو ساتھ ماری دی ہے. یہ تے نکے نکے کام نے. تو ایک مانگنا سی ایک نال فری دے دیتی ہے. اے پھر ملانگ بھی پھر علی پاک دے ہون. حضرت ام سلمہ فرماتی ہیں دروازہ کھولیا سامنے مولا علی. کیا نصیب ہے علی پاک دا. اللہ دا بھی پیارا تے اللہ دے رسول دا بھی تے سنیاں دی اکھ دا. تے کون ہے دیوانی دا غلام نعرہ مارے دمادم علی علی کا دمادم. یہ نہیں یار پہلوان بن کے علی دا نام لو تاکہ غیراں نو پتہ لگ جائے علی کل بھی سنیاں دا سی علی اج بھی سنیاں دا ہے. اپنا علی غیراں نو نہیں دینا. سارے میرے نال کہنا دمادم علی علی کا دمادم علی علی کا. تیرے دکھ مک جان گے علی علی کا دمادم علی علی کا. تیرے دکھ مک جان گے. کما دے پہاڑ ڈیرا بند جان گے. دمادم علی علی کا دمادم علی علی کا. تیرے دکھ مک جان گے. کڈا سونا علی ہے ویر رسول دا. کڈا سونا علی ہے کڈا سونا علی ہے. ہاں کڈا سونا علی ہے ویر رسول دا. بابا حسنین دا تے شوہر بطول دا. کڈا سونا علی ہے کڈا سونا علی ہے ویر رسول دا. بابا حسنین دا تے شوہر بطول دا. علی نو مٹان والے علی نو مٹان والے آپ مٹ جان گے. علی نو مٹان والے آپ مٹ جان گے. ہاں علی نو مٹان والے آپ مٹ جان گے. علی علی کو دکھ تینوں چھڈ جان گے. دمادم علی علی کا دمادم. کھولے دروازہ گل مکائیے. سامنے کون مولا علی. آگے سرکار دی بارگاہ نیوی پا کے بہ گئے. حضور فرمایا علی کیویں آئے ہو. سونیا دساں تے اونوں جنوں خبراں کوئی نہ. تینوں تے ساریاں ہی خبراں نے. حضور فرمایا علی جی سونیا کتے فاطمہ دے رشتے بارے تے نہیں آئے. آئے فاطمہ دے رشتے بارے تے نہیں آئے. سونیا اسے لئی آیا. میرے آقا فرمایا تواڈے ہون تو پہلے جبریل رب دا پیغام لے کے آئے. تے آ کے عرض کیتی سونیا میرا رب فرماندا ہے تواڈے دروازے تے علی آ رہا تے خالی نہ موڑیا جے. اسی فاطمہ تے علی دا نکاح عرشاں تے کر چھڈیا ہے تے تسی فرشاں تے کر چھڈو. او ساری دنیا تے نکاح ہوندے رہن گے قیامت تک نکاح ہوندے رہن گے. پر ساری کائنات وچ واحد نکاح سیدہ پاک دا جدا ولی خود خدا بنے. آہا جس نکاح دا ولی خود خدا بنے. حضور فرمایا علی فلانے دن برات لے آئیں. بس عقیدے تے بات ختم. نکاح سیدہ دے امی دے ابے دا تے مشورہ نبی دے یار ابو بکر تے عمر دا. اگلا جملہ سنو. نکاح سیدہ دے امی تے ابے دا خرچہ نبی دے یار عثمان دا. خرچہ نبی دے یار تے عثمان پاک دا مال کو ایک تھا تے کام نہیں آیا. بڑیاں تھاواں تے کام آیا. کئی بیچارے آندے نے جی عثمان نے وفا نہیں کیتی تے معاذ اللہ عثمان پاک نہیں. میں کہا چپ کر جا گل بڑی لمبی ہے تے اگے پھنس جائے گا. جے ذوق ہوے تے سنا دیں. تھکے تھکے نہ رہو. میرے نال ذرا چست بندہ چاہیے مینوں. بس زکات دا حکم آیا نا عملاً زکات نافذ ہوئی تے لوکاں اونٹ
گاواں بھیڈاں بکریاں زکات دتیاں، اس زکات دا مال کٹھا ہو گیا، ڈنگر چوکھے بن گئے، او جتھے ڈنگر ہون او بہت میرے خیر ہو جائے، ادھر دیکھیں بھائی صاحب، ہم بھی آپ کے پاس آئے ہیں۔ اس زکات دے ڈنگر کٹھے ہو گئے نا، تے نبی پاک نے فرمایا جاؤ انہاں نوں چار کے لے آؤ۔ صحابہ چارن گئے تے ایک پاسے بنو قریظہ قبیلہ سی تے انہاں دی چراگاہ سی، ادھر چارن گئے تو انہاں کہا نکلو بھئی دین اسلام مکے دا تے ڈنگر چارن نوں ساڈی چراگاہ اسی نہیں چارن دینے، ایک پاسے جی کافراں دی، کافراں بھی نہ چارن دیتے، صحابہ ڈنگر ہکے تے نبی پاک دی بارگاہ سونیا نہ او چارن دین تے نہ او چارن دین۔ ایک صحابی اٹھ کے کہنے لگے سونیا میری آنکھاں چ نہ ایک زمین دا ٹکڑا ہے جتے بڑا سونا لمبا لمبا ہرا گھاہ ہے، اگر وہ ٹکڑا زمین دا خرید لئیے نا تے ڈنگراں دی موج بن جائے گی۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا چلو کی نام ہے ٹکڑے دا؟ عرض کیتی سونیا جڑا زمین دا ٹکڑا ہے نا اس ٹکڑے دا نام ہے ارض البقی، ارض البقی، وہ تے گھاہ ہو گیا ہے، انہوں خرید لئیے تے ڈنگر چرن گئے۔ مصطفیٰ کریم نے جڑا جملہ بولے ہیں نا تواڈے عشق دی معراج ہو جائے گی۔ جدو صحابی کہنے لگے نا سونیا زمین دا ٹکڑا خرید لئیے، میرے آقا فرماتے نے چلو خرید لینے ہونے عثمان غنی نو آ لین دیو، عثمان غنی نو آ لین دیو۔ حضرت عثمان آئے تے دسیا یارو زمین دا ٹکڑا خریدنا ہے، تے اے نہیں پوچھا سونیا کیویں دی زمین پہلو ویکھ لئیے کوئی سودا اینے دی ہے بھی کہ نہیں، بس مصطفیٰ دے لباں تے انہیں جملے سنو زمین خریدنی ہے۔ تے حضرت عثمان غنی بوجھے چہت پاک کہنے لگے سونیا کنے دی ہے؟ حضور فرماتے عثمان پہلو جا کے زمین تے ویکھ کے آنا جنہیں پیسے مانگ دینے انہیں دی ہے بھی کہ نہیں۔ عرض کیتی سونیا میں زمین کی ویکھا میں رحمت اللہ العالمین جو ویکھ لے ہے۔ پیسے دیتے حضرت عثمان غنی نے، ارض البقی والی زمین خریدی گئی، ڈنگر چر دے رہے، اسلام نافذ ہوندا رہا، ہر پاسے اسلام پھیل گیا، ہن جتھے مردی ڈنگر چرن ڈکن والا کوئی نہیں۔ اے جڑا زمین دا ٹکڑا سی نا ارض البقی، میرے نبی نے فرمایا ہوئے نا کہ انہوں جنت البقی قبرستان بنا دئیے، اے ارض البقی انہوں جنت البقی قبرستان بنا دئیے۔ کون ہے دیوانی دے غلاموں انہوں جنت البقی بنایا؟ آج لوکی رولا پانے نے دی عثمان پاک نہیں، ماذ اللہ عثمان پاک نہیں، لیکن ہاتھ ہولا رکھی جے عثمان پاک نہیں پھر عثمان دا مال بھی پاک نہیں، جے مال پاک نہیں پھر مال نہ خریدی زمین بھی پاک نہیں، تے جے زمین پاک نہیں منو دس دے صحیح ویت زارا پاک دی قبر کیویں بن گئی ہے؟ جے زمین پاک نہیں ویت زین العابدین پاک دی قبر کیویں بن گئی؟ جے زمین پاک نہیں وچ حسن پاک دی قبر کیویں بن گئی؟ تینوں مننا پینا ہے نبی دی بیٹی زارا بھی پاک ہے، امام حسن بھی پاک ہے، زین العابدین بھی پاک ہے، جنت البقی دی زمین بھی پاک ہے، جس مال نال خریدی گئی مال بھی پاک ہے، نبی دا یار عثمان بھی پاک۔ ون کرو بھائی صاحب، کتے کتے مال کام ماریا، کتے کتے مال لگ رہا۔ حضرت مولا علی پاک نو رشتہ مل گیا، رشتے دی حامی بھر دیتی، حضور فرماتے نے فلانے دن کی لائے آؤ برات، تے زرہ بیچن گئے نا حضرت عثمان غنی ٹکر پہ کنے دیئے پیسے پوسے دسے نا تے سودا ہو گیا تے گلی لا چھڑیا، بے کے گفتگو کر دے رہے ہیں، جدو حضرت علی پاک اٹھ کے ہاں لگے نا حضرت عثمان پاک نے پیسے بھی دے دیتے تے زرہ بھی، تے حضرت علی پاک نے پیسے تے زرہ لئی تے مصطفیٰ دی بارگاہ چاہ گئے۔ میرے آقا فرماتے نے علی زرہ بیچی نہیں، عرض کیتی سونیا بیچی سی عثمان نو، عثمان نے پیسے بھی دے دیتے ہیں، زرہ بھی دے دیتی ہے۔ میرے آقا فرمایا پھر بلاؤ عثمان نو، حضرت عثمان پاک آ گئے، تے کون ہے دیوانی پر میں عثمان کی جیتے ہی؟ تے عثمان غنی ہاتھ جوڑ کے کہہ لگے تیرا دیتا تو یوں دیتا تیرے اتے واریا، تیرا دیتا تو یوں دیتا تیرے اتے واریا۔ جی تھوڑا جا میں جملہ چینج کرا، حضرت عثمان غنی آدھی آن گیا آقا تیرا دیتا تینو دیتا تیرے اتے واریا، تیرا دیتا تینو دیتا تیرے اتے واریا، صدقے میں